اج صبح صبح سندلی ہواواں چ سنیہا دے کے اڈنے دی خبر اڈائی جانی پئی۔ شاید اوہنوں وی پیار والی مہک جیہی آوے، اسیں پھلاں اتے تتلی بٹھائی جانی پئی۔ اوہنوں وی پیار والی مہک جیہی آوے، اسیں پھلاں اتے تتلی بٹھائی جان کے۔ شاید لبھدا لبھاؤندا کدی ساڈے تیک آوے، اسیں اوہدی اک چیز وی چھپائی جان کے۔ لگے رہواں گے، 2 دن ہو گئے نیں تے فیر اگلی کم ہو رہیا۔ ہن ایہہ دس، ایہہ پیپر جیہڑا ایہہ پیپر اتار کے نیا پیپر لگاواں گے ایتھے۔ ایہنوں اچھی طرح صاف کر کے۔ ایہہ والا، ایہہ شیشے دے وچ، ایہدا مقصد ہوندا اے نظر نہ آوے ایہدے وچوں دی، آر پار شیشے دے نا، گلاس چ نظر نہ آوے تاکہ فیر اوہ نہیں۔ ہیں؟ تے صبح صبح the time اے، ٹھنڈ ہے وے کافی۔ چلو جی عفریت صاحب، کڈھ لو، کڈھ لو مال، کڈھ لو باہر، شروع کرو۔